ہے ٹھیک ہو امید کرنے تسی ساری خیر و عافیت دے نال ہوو گے اللہ تعالی تمام نو اپنے حفظ و امان دے وچ رکھے آمین ثم آمین۔ تو بھائیو اج عرض کرنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان جس دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ نے آپ فرما دیں میں آقا کریم علیہ الصلوۃ والسلام تو ود کے کسے نو بھی حسین و جمیل نہیں دیکھا، یعنی سورج اور اسی طریقے چند اور بڑے بڑے حسین انسان آپ فرما دیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چہرہ انور دی روشنی دا اے عالم سی انج لگدا سی جس طریقے سورج کملی والے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے چہرے دا طواف کر رہا ہوئے، یعنی انج آپ دے چہرہ انور تے کرنا چمکدیاں سن جس طریقے سورج کملی والے دے چہرے دا طواف کردا ہوئے، یعنی آپ اتنے حسین و جمیل سن۔ آپ فرما دیں نبی پاک علیہ السلام تو ود کے میں کوئی حسین و جمیل بھی نہیں دیکھا، اور اسی طریقے آپ فرما دیں آقا کریم علیہ الصلوۃ والسلام تو ود کے پر وقار طریقے دے نال چلن والا بھی میں کوئی شخص نہیں دیکھا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ بڑے پر وقار طریقے دے نال چلدے سن جس طریقے قرآن پاک بیان فرماندا ہے وقصد فی مشیکا۔ تو اس دے باوجود آقا کریم علیہ الصلوۃ والسلام جدو چلدے سن حضور علیہ الصلوۃ والسلام دے قدماں دے سامنے زمین لپٹ جاندی سی، آپ بڑا جلدی فاصلہ طے فرما لیندے سن، اور اس دے متعلق کئی صوفیاء نے تیل ارد جس نو بیان کر دین کہ فاصلہ جلدی طے کر لینا۔ قرآن پاک دے اندر اس دی مثال ایک انج ملدی ہے، حضرت آصف بن برخیہ رضی اللہ تعالی عنہ حضرت سلیمان علیہ السلام دے امتی آپ علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے، تو حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام دی خدمت وچ ٹھہرن والے حضرت آصف بن برخیہ آپ نے بیت المقدس تو یمن تک دا فاصلہ بڑا جلدی طے فرمایا، کیونکہ قرآن بیان کردا ہے حضرت آصف بن برخیہ نے اے عرض کیتا آنا آتی کا بھی قبل ان یرتد الیک طرفک، میں جا کے اس نو لے کے آنا۔ آپ کھڑے بھی حضرت سلیمان علیہ السلام کی خدمت وچ رہے، گئے بھی اور واپس بھی لے کے آئے۔ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دے متعلق حضرت ابو ہریرہ فرما دین کہ زمین آپ دے قدماں دے سامنے لپٹ جاندی سی، تو معراج والی رات صرف زمین دے فاصلے ہی نہیں بلکہ آسمانہ دے تمام فاصلے بھی حضور علیہ الصلوۃ والسلام دے سامنے لپٹ گئے۔ اللہ تعالیٰ دے محبوب علیہ السلام نے معراج والی رات آپ نے وقت سب تو کم استعمال کیتا ہے، فاصلہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سب تو زیادہ طے فرمایا ہے۔ قیامت تک جتنیاں بھی تیز رفتار پروازاں ہون گیاں، سیارے، راکٹ، تارے وغیرہ اے گردش کرن والے دن رات چلن والے ہوائی جہاز قسم دیا ساریاں چیزاں، یعنی جتنے بھی سائنسی آلات نے اے ٹوٹل سارے اکٹھے کیتے جاون قیامت تک اتنا فاصلہ نہیں طے کر سکتے جتنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے معراج دی رات فاصلہ طے فرمایا ہے، یعنی فاصلہ آپ نے سب تو زیادہ طے کیتا، وقت نبی پاک علیہ السلام نے سب تو کم استعمال فرمایا۔ اور آپ فرما دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال جدو لوگ چلدے سن تو آقا کریم علیہ الصلوۃ والسلام ہی سب تو اگے چلدے سن، کیونکہ قرآن پاک بیان کرتا ہے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ۔ تو اللہ تعالیٰ نے اس ایت مقدسہ تے عمل کران واسطے کسے نو بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تو اگے چلن دی اجازت نہیں عطا فرمائی، تاکہ اس قرآن پاک دی ایت تے عمل ہو جاوے۔ تو حضرت ساڈے پیارے نبی کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے چلن دا اے انداز سی، آپ اس طریقے دے نال چلدے سن۔ اللہ دے حضور دعا ہے اللہ تعالیٰ سمجھن دی اور عمل دی توفیق عطا فرمائے، آمین بجاہ النبی الامین۔